جنگ احد دا جدوں سلسلہ ہویا نا تو ایک بڑی دردناک افواہ پھیلی لوگاں دے درمیان کہ نعوذ باللہ من ذالک حضور علیہ السلام شہید ہو گئے. یہ افواہ پھیلائی گئی جنگ احد دے اندر. افواہ پھیلدی مدینہ شریف پہنچی. مدینہ دی گلیاں ہوندی حضور دی ایک صحابیہ دے کنہ تک گل پہنچی کہ حضور شہید ہو گئے. وہ صحابیہ بپردہ ہو کے باہر نکلیاں، چلدیاں اس دروازے اس راستے تے کھڑیاں ہو گئیاں جتوں صحابہ جنگ تو واپس پلٹ رہے سن. مزے دی گل وے او جڑی صحابیہ کھڑی ہے نا اس راستے تے ان دا اپنا خاوند بھی اس جنگ شامل ہے، انہاں دا اپنا باپ بھی اس جنگ شامل ہے، انہاں دا اپنا سگا بھائی بھی جنگ شامل ہے. عورت دے انہاں تینہ رشتیاں تو علاوہ اور سارا کیڑا ہوتا ہے؟ باپ بھی جنگے چے، خاوند بھی جنگے چے، بھائی بھی جنگے چے. تے عورت جدوں حضور علیہ السلام نے کوئی صحابہ گزرے تے عورت پوچھ دیے اے میرے سچے محبوب دے سچے صحابہ دسو نا میرے محبوب دا کی حال ہے. یار عقل دنگ نہیں رہ جاندی، نہ بھائی دا پوچھے نہ باپ دا پوچھے نہ خاوند دا پوچھے تے آمینہ دے لال دا پوچھے. اے ہے صحابہ دا پریکٹیکل کہ نہ دین اور عشق کس طرح ساڑھے تک پہنچایا. اچھا وہ باپ بھی دا کوئی نہیں پوچھیا، بھائی دا نہیں پوچھیا، خاوند دا نہیں پوچھیا. تو بزرگان دین نے جڑے اشعار لکھے نے نا انہاں دے اندر لوگاں نو جھنجوڑ کے رکھ دیتے. آپ فرما دینے وجہ کیسی؟ اللہ اکبر. حضرت صفی سلطان باہو رحمت اللہ نے فرما دینے وجہ کیا ہے؟ او منظر کشی کر دیا فرما دینے عشق ماہی دے یارو اگاں لایا اینا لگیا کون بجھا پترا میں دکان تے بانا تو جا حاضری دیا پھر تو آمی تے میں چلا جاواں گا. میں کیا نا حاضریاں قبول نہیں ہوندیاں. پتر نو بھی جانا پوندا ہے، باپ نو بھی جانا پیندا ہے، بھائی نو بھی جانا پیندا ہے، تاں قبولیت ہوندی ہے. بھائیاں حاضریاں لگوایا کام نہیں بندا. نبی دے نال سچا پیار کریاں آمینہ دے لال. مسلمانوں بندے دا زبان گفتار نہیں، بندے دا دل دا کندر چکدے نے، بندے دے دل دی کیفیت چیک کردے نے، دل دا پروٹوکول چیک کردے نے. بھائی آج حاضریاں لگوایا نہیں. نبی دے نال سچا پیار کرنا تے پھر نہ دنیا داری تو لا پرواہ ہو کے محبوب دے دامن پکڑ لے. اے دنیا تیری عزتاں دے تاج عطا فرمائے گا، لیکن اے شرط وے تیرے دل دے اندر لالچ نہیں ہونا چاہیے، تکبر نہیں ہونا چاہیے، ریاکاری نہیں ہونی چاہیے. لوگاں کو واہ تے بلے بلے کروان واسطے نبی دے نال پیار نہ کری. آمینہ دے نال دلاں دی حالتاں چیک کر دینے. تیرے دل وچ سچا پیار محبوب قبول فرما لینگے. میں قربان اس
عشق تو باہو جڑا بچھڑے یار ملا صحابی رسول چلنیاں جا رہی ہیں مسلمانوں نبی دے صحابہ دا دوجا کرو گزرے صحابی رسول پوچھ رہی ہیں میرے نبی دے صحابہ مینوں دسو آمینہ دے لال دا کی آلے مینوں دسو صاحب شرف و کمال نبی مختار رسولہ دے تاجدار امت دے غم خار خدا دے یار دا کی آلے و دعا دے مکھڑے والے نے واللہ دیاں ظلفہ والے نے یاسین دے سر والے نے علم نشرہ دے سکینے والے نے ید اللہ دے گورے گورے ہتھاں والے نے وما ينطق عن الهوى زبان والے نے اے نبی دے صحابہ مینوں دسو میرے محبوب دا کی آلے مسلمانوں پہلا گروہ گزریا کیوں نہ کہنے لگے اے نبی دے بارے پوچھن والی ہے اے نبی دی صحابیہ تیرا باپ جنگ دے اندر شہید ہو گیا ہے مسلمانوں عقل دنگ رہ جاندی ہے جدوں باپ دی شہادت دی خبر ملی ہے مسلمانوں بیٹی نے اے نہیں پوچھا میرے باپ نو کتھے دفنایا جے میرے باپ دے کفن دفن دا انتظام ہویا یا کوئی نہ کیویں شہید ہوئے نے کون شہید کیتا ہے زبان تے کوئی سوال نہیں او صحابی رسول جدوں باپ دی شہادت دا سنیا ہے تے سن کے عرض کر دیا نے نبی دے غلاموں مینوں باپ دے بارے نہ دسو پہلے دسو آمینہ دے لال دا کی آلے دنیا والے عشق مصطفیٰ سمجھنا سے بندے دا مسلمانوں نسبی تے اصلی تے نصری ہونا ضروری ہے عشق مصطفیٰ جھوٹے تے فراٹی بندے نو ملدا نہیں صرف دلیلاں دے پیچھے نہ لگ جایا کرو صرف پراپوگنڈا تے مجمع دے سامنے نہ جھک جایا کرو صرف اے نہیں ویکھیدا کہ ہوا دا جھونکا کس پاسے وے اے نہیں ویکھیدا کون اُتے جا رہا ہے تے کون نیچے جا رہا ہے اے نہیں ویکھیدا بندے اس گروپ دے نال زیادہ نہیں یا اس گروپ دے نال زیادہ نے میں کیا جنگے بدر دے اندر کافر زیادہ نے تے سچے 313 نے میں کیا سونیا جڑے 313 نے اللہ نے جنت بھی انہاں نو عطا فرمائی ہے حضور جنت دا ٹکٹ بھی انہاں نو عطا فرمایا میں کہ لوکاں دا ہجوم ویکھ کے اپنا رخ تبدیل نہ کیتا کر لوکاں دے رویے تے مزاج ویکھ کے اپنا رخ تبدیل نہیں کریدا اوے دور جدید آ گیا تے اپنا مسلمانوں نسب چینج نہیں کریدا دور جدید آ جاوے تے نبی دے نال پیار دا طریقہ چینج نہیں کریدا وہ سونیا دور جدید بھی آ جاوے میں کیا اعلیٰ دور ہوئے جس دور کے اندر میرے نبی آئے نے صحابہ نے نبی نال پیار فرمایا ہے اللہ اکبر کبیرہ مجمع نوے کی اپنا رخ چینج نہیں کریدا صحابی رسول نے پریکٹیکل کر کے دسیا انہیں سمجھ لگ جانی چاہیے نبی دے صحابہ باپ دے بارے نہیں دسو حضور دا کی آلے دوسرا گروہ آیا میرے پیارے محبوب دی صحابیہ پھر انہاں گوڑوں یا اپنے باپ دے بارے نہیں نبی دے بارے سوال کیتا ہے یا میرے نبی دے صحابہ دسو حضور دا کی آلے مسلمانوں صحابہ فرمانے نے اے نبی دے بارے پوچھنا لیے تیرا خامد بھی جنگ دے اندر شہید ہو گیا ہے درد دو تیر جگر بچ پوستی ہو گئے نے باپ بھی دنیا تو چلے گئے نے خامد بھی دنیا تو چلے گئے نے میں کہ بھائی آئے تھے اقلاں جواب دے جاندیا نے ایتھے عشق نمبر لے جاندہ ہے حضرت پاک نبی دے صحابہ دا انداز چکرو صحابی رسول نو پتا چلیا خامد بھی چلے گئے نے باپ بھی چلے گئے نے تاریخ پڑھ کے چیک کر لو حدیث پڑھ کے چیک کر لو صحابی رسول نے نہ باپ دے بارے سوال کیتا ہے نہ خامد دے بارے سوال کیتا ہے دعا دی شہادتاں دا سن کے بھی عرض کر دیا نے اے میرے نبی دے صحابہ میں پوچھ دیا میرے محبوب دا کی آلے اور پیار کنو کہنا چاہتے ہو اور مسلمانوں عشق کنو قبید ہے باپ بھی چلا گیا خامد بھی چلا گیا مسلمانوں تھوڑی جی توجہ کریا جی میرے اختتامی جملے نے پاک نبی علیہ السلام دے صحابہ گزر رہے نے تیسری باری میرے پاک نبی دے صحابیہ پوچھ دیے نے اے نبی دے سچے صحابہ میں نو دسو میرے محبوب دا کی آلے وہ صحابہ فرما دینے بی بی پوچھنا حضور دے بارے میں تیرا باپ بھی شہید ہو گیا تیرا خامد بھی شہید ہو گیا
میرا جوان بھائی بھی شہید ہو گیا ہے اور تین سہارے ختم ہو گئے نے باپ چلا گیا خامد چلا گیا بھائی چلا گیا تین شہید ہو گئے نے مسلمانوں تاریخ پڑھ کے چیک کر لو میرے نبی دا فرمان ہے مسلمانوں ریسرچ کر کے توجہ کرو پاک نبی علیہ السلام دے نال اے انہاں نے عشق کر کے دکھایا ہے اسی تے 500,000 دی دیہاڑی چھڈن تو ہی ڈرنے آ اسی تے دکاناں دا شٹر نیچے کرن تو ہی ڈرنے آ اسی کہنے ہوتے جاواں دے تے کاروبار دا کی بنے گا اے کم کران گے تے گاہک ہونا چھڈ دین گے اے کم کران گے تے کاروبار وچ گھاٹا پہ جاوے گا میں کہ سونیا ہے اوے نبی دے صحابہ دا انداز چیک کر لے نہ کاروبار دی ٹینشن لگدی ہے نہ انہاں نوں پیسے جائیداد اولاد رشتہ داراں دی ٹینشن ہوندی ہے اکو انہاں دے سین دے اندر سوال آئی او جے دامن مصطفیٰ مل جائے دنیا بھی کامیاب ہے قبر و حشر بھی کامیاب مل جائے اے نبی دے صحابہ مینوں خاون دے بارے نہ دسو باپ دے بارے نہ دسو مینوں میرے بھائی دے بارے نہ دسو مینوں دسو حضور دا کی حال ہے حضور دے صحابہ فرماندے نے اے صحابی اے رسول جی میں تو حضور نو ویکھنا چاہنی محبوب بالکل سلامت نے بالکل صحیح نے حضرت صحابی اے رسول عرض کر دیا نے اے نبی دے صحابہ مینوں پتہ ہے تسی سچ بول رہے ہو لیکن میں بڑی دردناک گل سنیے میرے محبوب دنیا چھوڑ کے چلے گئے نے اے میرے نبی دے صحابہ میں جنی دیر تک ناصر دیاں اکھاں دے نال روح زیبہ دی زیارت نہ کر لواں دل نو سکون نہیں ملدا مسلمانوں صحابی رسول چل دیاں جا رہی نے جدو آمینہ دے لال دی بارگاہ دے اندر حاضر ہویاں نے سامنے ودعا دا مکھڑا نظر آیا ہے واللے دیاں زلفاں نظر آیا نے مسلمانوں علم نشرا دا سینہ نظر آیا سامنے آمینہ دے لال نظر آئے نے صاحب شرف و کمال نظر آئے نبی مختار رسولہ دے تاجدار نظر آئے نے مسلمانوں صحابی رسول جدو رخ ودعا تک آئے جدو رخ ودعا تک آئے مسلمانوں دل خوشی دے نال باغ باغ ہو گئے لوگ کہندے نے عورتاں دے دل بڑے کمزور ہوندے نے اے صدمہ برداشت نہیں کر سکدیاں عورتاں جلدی پریشان ہو جاندیاں نے جلدی پریشان جلدی بے ہوش ہو جاندیاں نے میں کیا سونیا عورتاں ہو کمزور نے جنہاں دے دل وچ میرے نبی دا پیار کوئی نہیں عورتاں ہو کمزور ہوندیاں نے جڑیاں دین تو دور چلیاں جاندیاں نے عورتاں ہو کمزور ہوندیاں نے جنہاں دے دل دے اندر دنیا دا پیار آ جاندا ہے آ ویکھنا وی تے عورت مسلمانوں جن دے دل دے اندر نبی دا پیار باپ چلا گیا بھائی چلا گیا خامن چلا گیا نہ کمزور ہویاں نے نہ بے ہوش ہویاں نے نہ اکھاں وچ آنسو آئے نے صرف نبی دے بارے پوچھ دیاں پیاں نے جدوں حضور سامنے آئے نے عورت ہاتھ جوڑ کے عرض کر دیے مدینے والے میری زندگی دی بہار دا ضامن میرا باپ نے یا رسول اللہ میں سنیا میرا باپ چلا گیا خامن چلا گیا بھائی چلا گیا اے مدینے والے میں پریشان نہیں ہوئی میری زندگی دی بہار دا ضامن میرا باپ نہیں میری زندگی دی بہار دا ضامن میرا خامن نہیں میری زندگی دی بہار دا ضامن میرا بھائی نہیں مسلمانوں صحابی رسول کہندیاں بے نظر ہوندیاں نے کل مصیبت بعدک جلل کل مصیبت بعدک جلل کل مصیبت بعدک جلل کملی والیا میں بھائی تے باپ تے خامن دی ٹینشن نہیں لئی کیونکہ ساریاں پریشانیاں ختم ہو جاندیاں نے جدوں میری نظر رخ ودعا تے پہ جاندی اللہ اکبر کبیرہ عورت بارگاہ رسالت دے اندر ایک کہنیاں پہ نظر ہوندی ہے تو سلطان تو سلطان حسن دی نگیری تیرا آج سلامتی
کری کچھ میرا اللہ اکبر کبیرہ انہا رشتیاں دی ٹینشن کیوں نہیں لے وجہ کی ہے جن نے ویکھ لیا دب کے بولو سبحان اللہ جن نے ویکھ